ہی بڑا احسان کہ اللہ سبحانہ و تعالی نے سانو اپنے گھر دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی۔ دعا ہے کہ اللہ تعالی ساڈا یہ جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما لے۔ گرمی دا موسم جڑا جاری و ساری، اور یہ بھی اللہ رب العزت دی نشانیاں دے وچوں ایک نشانی۔ سردی دا موسم ہوئے، گرمی دا موسم ہوئے، اللہ دی قدرت دیاں نشانیاں دے وچوں ایک نشانی۔ دنیا دے اندر گرمی دی شدت ہوئے، انسان گرمی دی شدت تو بچن واسطے جس قدر او دے کولو ہو سکے انتظام کردے تاکہ گرمی دی شدت تو اپنے آپ نو میں محفوظ کر لاں۔ ایک گرمی جڑی ہے نا سانو ایک پیغام دے رہی ہے کہ لوگوں دنیا دے اندر گرمی دی شدت ہو جائے، اے سی دا انتظام کر کے ایئر کولر لگا کے چھاں دے اندر بیٹھ کے اپنے آپ نو گرمی تو بچا لیندے ہو۔ ایک وقت آئے گا اللہ دی عدالت لگی ہوئے گی، محشر دا میدان سج چکیا ہوئے گا، 50,000 سال دا دن ہوئے گا۔ اج تے دنیا دے اندر کروڑاں ارباں میل دور سورج، لیکن او دی تپش، او دی حرارت اس قدر تیز کہ بندہ گرمی دے موسم اندر دھوپ دے اندر کھڑا نہیں ہو سکتا، لیکن محشر دے میدان اندر جدو سورج جڑا 1 میل دے فاصلے تے آ جائے گا، اس وقت بندے نو سایہ بھی نہیں لبے گا۔ اس گرمی تو بچن واسطے اس زندگی دے اندر کچھ کر لئے۔ جس طرح اسی گرمی دا موسم آئے بچن واسطے جس قدر ہو سکے اسی پوری اپنے طرف انتظام کر دیں، اور ہر بندہ کوشش کرتا ہے کہ انتظام جڑا ہے نا ایک گرمی آن تو پہلے کر لے تاکہ اسی گرمی دی شدت تو بچ جائیے، سارا جسم بچ جائے، سارے بیوی بچے گھر والے سارے بچ جائے۔ ایک مومن بندہ اسے لحاظ نہ دنیا دے اندر ہی جرا محشر دے میدان دی گرمی اور سختی ہوئے گی، گرمی تو بچن واسطے بھی اپنی زندگی دے اندر ہی انتظام کر لیتا ہے۔ وہ گرمی دی شدت اس قدر کہ بندہ سایہ لبدا ہوئے گا لیکن سایہ نہیں لبے گا۔ لیکن 7 قسم دے لوگ ایسے خوش نصیب ہونگے۔ دوسری روایت دے اندر 8 قسم دے لوگ جڑے اللہ رب العزت دے سائے یا اللہ دے عرش دے سائے دے تھلے آ جان گے۔ دعائے کہ اللہ تعالیٰ سانو بھی انہا خوش نصیب لوگا دے اندر شامل فرما لے کہ جس وقت سایہ نہیں ہوئے گا بندہ سایہ لبدا ہوئے گا، نہیں سایہ لبے گا، صرف اور صرف ایک خوش نصیب جڑے 8 قسم دے لوگ اللہ دے سائے دے تھلے ہوں گے۔ اور نبی صلی اللہ علیہ وسلم فرما رہے کہ محشر دے میدان دے اندر بندہ کسی دے گٹیاں تک پسینہ ہوئے گا، کسی دے گھٹنیاں تک ہوئے گا، کسی دی کمر تک ہوئے گا، کسی دی چھاتی گردن تک ہوئے گا، حتیٰ کہ کوئی ایسے لوگ ہونگے دنیا دے اندر اس قدر گناہ کیتے ہونگے کہ پورے دا پورا جسم بندے دا پسینے اندر ڈوب چکیا ہوئے گا۔ سون پادو دا مہینہ پسینہ آئے نا ہر بندے نو الجھن ہوندی ہے کہ یار کس طرح پسینہ خشک ہو جائے، پسینہ آئے گا جسم چو بدبو آئے گی، اسی کسی دوست بیلی دے کول جا کے کھڑے نہیں ہو سکتے۔ محشر دے میدان اندر بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے پسینہ ہوئے گا، کسی دے کتنا ہوئے گا، کسی دے کتنا ہوئے گا۔ تو کیوں نہ ہوئے اسی اس زندگی دے اندر ہی اے جڑے چند سانس باقی نے انہوں غنیمت سمجھیے، غنیمت سمجھن تو بعد اللہ دے قول جان تو پہلے اپنی اس زندگی دے اندر اسی غور کر لیے، انتظام کر لیے تاکہ کل قیامت دی جڑے محشر دے میدان دی گرمی ہوئے گی اللہ سانو اس گرمی تو بچا لے۔ وہ دن ایسا ہوئے گا اللہ سبحانہ و تعالی قرآن پاک اندر قیامت دا منظر بیان کر دے۔ الہ العالمین نے فرمایا یا ایہا الذین آمنوا اتقوا اللہ
وَلْتَنْظُرْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ لِغَدٍ وَاتَّقُوا اللَّهَ۔ اے ایمان والیو اللہ دی ذات کو ڈر جاؤ۔ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ لِغَدٍ، ہر بندہ غور کر لے، ہر بندہ سوچ و بچار کر لے، ہر بندہ خیال کر لینا کل قیامت واسطے میں کی تیاریاں کی تھیاں۔ محشر دا میدان لگے گا جناب، میدان سج جائے گا، اس میدان دے اندر جناب اس گرمی تو بچن واسطے میں اس زندگی دے اندر کی انتظام کیتے نے۔ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَّا قَدَّمَتْ لِغَدٍ، اس دن دے جناب تیاری کر لیے نا، غور و فکر کر لیے۔ اللہ پاک نے فرمایا وہ دن ایسا سخت ہوئے گا، اِذَا الشَّمْسُ كُوِّرَتْ وَإِذَا النُّجُومُ انْكَدَرَتْ وَإِذَا الْجِبَالُ سُيِّرَتْ۔ فرمایا جدو قیامت قائم ہوئے گی، اللہ پاک سورج دیاں روشنیاں واپس لے لین گے، سورج بے نور ہو جائے گا۔ اللہ سورج دیاں روشنیاں سورج کو واپس لے لین گے۔ وَإِذَا النُّجُومُ انْكَدَرَتْ، آسمان تے جڑے ستارے رات دے وقت جناب بیٹھے آسمان تے نظر پہ جائے تے بندہ آسمان وال ویکھدا ہے تے جناب چمکتے ستارے نظر آندے نے، بڑا خوبصورت منظر لگدا ہے۔ لیکن فرمایا جدو قیامت قائم ہوئے گی وہ دن اتنا سخت ہوئے گا، آسمان تو ستارے بھی گرنا شروع ہو جائیں گے۔ اللہ پہاڑاں نو چلا چلا کے پہاڑ ریزہ ریزہ ہو کے زمین تے ڈگ پین گے، کہتے اللہ فرماتے نے اِذَا السَّمَاءُ انْفَطَرَتْ وَإِذَا الْكَوَاكِبُ انْتَثَرَتْ۔ اینا دے لوگو اس منظر نو ذرا دیکھو تے صحیح نا، اس منظر تے ذرا غور تے کرو نا۔ جدو آسمان پھٹ جائے گا، آسمان پھٹن تو بعد جناب سورج بے نور ہو جائے گا، روشنیاں ختم ہو جان گیاں، آسمان تو چاند تے ستارے بھی ڈگ پین گے۔ اللہ پہاڑاں نو چلا دے گا، سمندراں دے اندر آگ لگ جائے گی، ہر طرف ایسا جناب سازو سامان ہو جائے گا۔ تو جدو یہ جناب ایسا حالات ہونگے، بندہ اس ویلے تے اندر سوال کرے گا یسألو ایان یوم القیامہ، محبوب جو تواڈے کولوں سوال کر دے قیامت کدوں قائم ہوئے گی، قیامت دا منظر کدوں آئے گا، اسی قیامت نو دیکھنا چاہندے ہاں، سونے انہوں نو دس دیو اگر قیامت نو دیکھنا چاہندے ہو، اگر قیامت دا منظر جناب دیکھنا چاہندے ہو نا، سورۃ تکویر نو پڑھ لو نا، سورۃ الانفطار نو پڑھ لو، سورۃ الانشقاق نو پڑھ لو۔ اللہ پاک نے انہاں تیناں سورتاں دے اندر، انہاں تیناں سورتاں دے آغاز اندر اللہ نے قیامت دا منظر بیان کیتا ہے۔ اگر جناب سورتاں کھول کے ترجمے دے نال پڑھتے جاؤ گے تو انہوں قیامت دا منظر نظر آ جائے گا۔ جدو قیامت دا منظر آ جائے فرمایا فَإِذَا بَرِقَ الْبَصَرُ وَخَسَفَ الْقَمَرُ وَجُمِعَ الشَّمْسُ وَالْقَمَرُ، ایسا ہیبتناک منظر ہوئے گا، ایسا خوفناک منظر ہو جائے گا، بندہ دیکھو نا اکھاں تے گون گیاں لیکن منظر وال ویکھ ویکھ کے جناب یہ اکھاں دی بینائی ختم ہو جائے گی، اکھاں دے اندر دیکھن دیاں طاقتاں ختم ہو جان گیاں۔ فَإِذَا بَرِقَ الْبَصَرُ وَخَسَفَ الْقَمَرُ، اللہ فرما دے اکھاں دے اندر دیکھن دیاں طاقتاں ختم ہو جان گیاں، آسمان تو جناب چاند، آسمان تو ستارے گرنا شروع ہو جان گے، انسان چرند پرند ہر چیز جناب ہر مخلوق جمع ہو جائے گی، حتیٰ کہ انسان دا سب تو پکیزہ مال، سب تو اچھا مال جدو عرب دے لوگاں دا سب تو پکیزہ مال جڑا ہے اے اونٹنیاں ہویا کر دیاں سی، فرمایا ایسا منظر ہوئے گا کہ بندہ اپنا قیمتی ساز و سامان چھڑ دوے گا، وہ دی فکرہ ختم ہو جان گیاں، تو جناب ہر بندہ زبان چکیندہ ہوئے گا یقول الانسان یومئذ این المفر، ہر بندہ زبان چکے گا یومئذ این المفر، ایسا حیبتناک دن، ایسا جناب دردناک دن، ایسا سختی والا دن، سورج ایک میل دے فاصلے تے آگے ہے، آج کدھر جائیے کدھر جا کے اپنے آپ نو بچا
وزر الى ربک یومئذ المستقر. کائنات دے لوگو اس دن دے اندر تانوں کوئی پناہ والی جگہ نہیں ملے گی. اس دن دے اندر کوئی تانوں چھاں نہیں ملے گی, کوئی تانوں پناہ نہیں دے گا, کوئی اس دن دیاں سختیاں تو بچا کوئی نہیں سکتا. اگر ہے تے میں رب دا در, رب دے در تے آ جاؤ. دنیا دے اندر رب نو منا لو, دنیا دے اندر اللہ تعالی دے رسول دی سنت دے مطابق, طریقے دے مطابق اپنی دنیا نو بہتر کر لو. دنیا دی زندگی دے ایام گزار لو. گزارنا تہاڈا کم ہوئے گا, اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی بات مننا تہاڈا کم ہوئے گا. اللہ کل قیامت دا دن جڑا 50,000 سال دا دن ہوئے گا, اللہ اس دن دی گرمی تے شدت تو تہاڈی حفاظت کر لے گا. دنیا دے اندر اللہ دی من لو, اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی من لو نا, اللہ اس دن دیاں سختیاں تو بچا لے گا. نبی پاک علیہ السلام فرماندے کہ جناب قیامت دا دن جدو قائم ہوئے گا, سورج 1 میل تے فاصلے تے آ جائے گا. جناب صحابی رسول بیان کر دے کہ اسی نہیں جاندے, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جرا 1 میل دی مسافت بیان کی تھی. اے مسافت زمینی لحاظ نہ, یا پھر اے مسافت جڑی جناب بندہ اپنی اکھاں دے اندر سرما پاندا ہے, اس جناب سلائی دی مسافت ہے. زمینی مسافت 1 میل دا فاصلہ ہوئے, بندہ اندازہ لگا لیندے 2, 2.5, 3 کلومیٹر دا فاصلہ ہو جائے گا. لیکن بیان کیتا ہے اسی نہیں جاندے, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جڑا اے بیان کیتا کہ قیامت دے دن سورج 1 میل دے فاصلے تے آئے گا. اے میل جڑا ہے زمینی سفر ہے, یا پھر او سلائی جس سلائی دے نال بندہ اپنی اکھاں جو سرما پاندا ہے. ذرا اندازہ لگائیے او سلائی کتنی بڑی ہوئے گی. اس قدر سورج قریب ہوئے گا, اور انسان کسی دا جناب پسینہ او دے پیرا دے اندر, کسی دے جناب تخنیاں تک, کسی دے گوڑیاں تک, کسی دی کمر تک ہوئے گا, کسی جناب چھاتی تک, گردن تک, حتیٰ کہ آپ نے فرمایا کسی دے منہ تک ہوئے گا. اور کوئی ایسا بندہ ہوئے گا کہ اپنے پسینے دے اندر ہی بندہ ڈبکیاں کھا رہا ہوئے گا. اس قدر اس بندے نے گناہ کیتے, نافرمانی تے نافرمانیاں کردا گیا. یقول الانسان یومئذ این المفر, اس سخت ہیبت ناک دن, اس ہیبت ناک والے ساری حفاظت کرے. اس وقت اندر کوئی ذات, کوئی بندہ, کوئی پیر, کوئی بزرگ کسی دے کوئی کام نہیں آئے گا. صرف اور صرف اس دن دے اندر صرف او لوگ جڑے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان کیتے, وہی لوگ اللہ دے عرش دے سائے دے تھلے ہو گے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن ہوئے گا, اس دن دے اندر جدو کوئی سایہ نہیں, 7 قسم دے لوگ ایسے جنہوں اللہ اپنے عرش دا سایہ عطا کرے گا. دوسری روایت دے اندر اللہ رب العزت انہوں اپنا سایہ عطا کرے گا. یوم لا ظل الا ظلہ, کوئی سایہ نہیں ہوئے گا, صرف اللہ رب العزت دا سایہ ہوئے گا. وہ 7 قسم دے لوگ کیڑے خوش نصیب لوگ ہیں. دعا کہ اللہ تعالیٰ سانو بھی انہاں دے اندر شامل فرمائے, اور اللہ رب العزت سانو ایک کام کرن دی توفیق عطا فرمائے جڑے کم رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان کیے تھے. پہلے نمبر تے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا امام عادل, کہ او بندہ جڑا انصاف دا پہلو اپنے کو اپنائے گا, اللہ نے انہوں امام بنایا, حکمران بنا دیتا, انہوں جناب لوگاں دے رایا دے تھلے آ گئی, لوگاں دے حکمران بن گیا. جدو فیصلہ کر دے انصاف دے نال, فیصلہ عدل دے نال کردا ہوئے گا, کل قیامت والے دن اللہ تعالیٰ اس بندے نو اپنے عرش دا سایہ عطا کرے گا. کیوں فیصلہ کرنا ہوئے عدل دا, انصاف دا کرنا چاہیے. اللہ رب العزت نے فرمایا کہ جدو تانوں کسے کم دا فیصلے واسطے منتخب کیتا جائے تے پھر تسی کوشش کرنی ہے, رشتہ داری نہیں دیکھنی, دوست احباب نو نہیں دیکھنا,
بلکہ دونوں جماعتاں دونوں گروہاں دیاں باتاں نو سنن تو بعد جڑا حق تے ہوئے گا جڑا مظلوم ہوئے گا اس مظلوم دے حق اندر فیصلہ کر دے. اللہ سبحانہ و تعالی فرماندے فرمایا ان اللہ یأمرکم ان تؤدوا الامانات الى اہلها وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ أَن تَحْكُمُوا بِالْعَدْلِ إِنَّ اللَّهَ يَأْمُرُكُمْ فرمایا اللہ تعالیٰ تو انہوں حکم دیں دے ان تؤدوا الامانات الى اہلها کہ کوئی بندہ تو اڈے کو لا کی امانت رکھوا دے. امانت جس طرح دی بھی ہوئے گی اور روپے پیسے دی صورت اندر اور جناب چیزاں دی صورت دے اندر چاہے اور راز دی صورت اندر کوئی بندہ تو اڈے کو امانت رکھوا دے نا ان تؤدوا الامانات الى اہلها جڑا بندہ او دا اہل ہوئے گا مالک تک اس چیز نو پہنچا دیو. وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ أَن تَحْكُمُوا بِالْعَدْلِ پھر جدو لوگاں دے درمیان فیصلہ کرنا ہوئے تنو فیصلہ جناب مقرر کیتا جائے تنو قاضی تے جج مقرر کیتا گیا ہے. تسی چند پیسے لے کے مظلوم دے خلاف فیصلے نہ کرے آجے چند پیسے لے کے ظالم دے حق اندر فیصلہ نہ کرے آجے. أَن تَحْكُمُوا بِالْعَدْلِ انصاف دے جناب فیصلے کرے آجے انصاف دے فیصلے زمین دے تسی کر لو گے قیامت والے دن اللہ تعالیٰ تو انہوں اپنا سایہ عطا کر دوے گا. جدو فیصلہ کرنا ہوئے اے چاہے جناب وقت دا وزیر اعظم ہوئے چاہے جناب کسے شہر جناب پنڈ دا جناب گاؤں دا حتیٰ کہ کر بندہ کر دا بھی حکمران بن جائے اللہ نے کر دی نگرانی تیرے ماتحت رکھ دی تھی ہے. کر دی اندر فیصلہ کرنا ہوئے انصاف دے نال اگر جناب پنڈ دے لوگ تے کو لا کے فیصلہ کروان اگر شہر دے لوگ آ کے تیرے کو فیصلہ کروان تے جناب فیصلہ انصاف دے نال کری. اگر انصاف دے نال فیصلہ نہیں کر سکتے انہوں نے پہلے کہہ دیو میں نہیں فیصلہ کر سکتا کسی دے جناب خلاف فیصلہ نہ کرے آجے. اگر کسی دے حق اندر فیصلہ کرو گے نبی پاک علیہ السلام فرمان دے اللہ پاک اس بندے نو اپنا سایہ لبدے ہونگے نہیں سایہ لبے گا اے بندہ دنیا دے فیصلے کردہ رہا رب دی رضا واسے انصاف دا جناب پہلو انہیں پنائی رکھیا حتیٰ کہ اپنے دے خلاف فیصلے ہوندے انہیں کر دیتے کدی کسے تے ظلم نہیں کیتا اپنے ناراض ہوئے ناراض ہو جائے لیکن کدی انہیں جناب کسے تے ظلم نہیں کیتا. اللہ نو اس بندے دی اے ادا اللہ نو اس بندے دا اے فیصلہ کرنا اس قدر پسند لگتا ہے. اللہ کل قیامت دیاں گرمیاں اللہ کل قیامت دیاں جناب ہولنا کیاں اس بندے تو ویسے ہی ختم کر دیں گے. اس لیے آپ صلی اللہ علیہ وسلم نے پہلا حکم پہلا کام بیان کیتا کہ جرا اللہ دے عرش دے تھلے آئے گا وہ پہلا خوش نصیب بندہ امام عادل جناب انصاف دے نال فیصلے کرنے والا. دوسرا بندہ جنہوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان کیتا ہے کل قیامت والے دن اے بندہ اللہ دے سائے دے تھلے ہوئے گا اللہ دے عرش دے سائے دے نیچے آ جائے گا. فرمایا وَشَابٌ نَشَأَ فِي عِبَادَةِ اللَّهِ او نوجوان جڑا جو نوجوان اپنی جوانی نو بھی عبادت اللہ اللہ دی عبادت دے اندر گزار دیندا ہے. او نوجوان جڑا اپنی جوانی دی عمر نوجوان جڑا اپنی جوانی نو اللہ دی نافرمانی اندر ضائع نہیں کردا. او نوجوان جڑا اپنی جوانی دی عمر نو سنبھال کے شیطان دے حملہ تو بچا کے دنیا دی خوبصورتیاں تو بچا کے دنیا دے فتنیاں تو بچا کے اپنی جوانی نو اللہ دی عبادت دے اندر گزار دیندا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ پاک اس نوجوان نو جس جوان نے اپنی جوانی اللہ دی عبادت دے اندر گزار دیتی صبح ہوئے دوپہر ہوئے شام ہوئے اے بندہ گناہاں تو بچدا ہے اللہ دی عبادت دیاں کوششاں کردا ہے. فرمایا اللہ اس نوجوان نو بھی کل قیامت والے دن اپنے عرش دا سایہ عطا کر دیں گے. اس لیے نوجوان اے جوانی دی عمر جڑی ہے
اللہ نے سپیشل طور تے دا تذکرہ کیتا کل قیامت دا دن ہوئے گا جدو رب دی عدالت لگی ہوئے گی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے 5 سوال ہر بندے دے کولوں کیتے جان گے کوئی بندہ اپنے قدم نہیں ہلا سکے گا نہ سجے نہ کھبے نہ اگے نہ پیچھے جب تک 5 سوالاں دے جواب بندہ نہیں دے سکے گا انہاں دے وچ دوسرا سوال ان شبابی ایما ابلا او لوگو اس جوانی دے متعلق سوال ہوئے گا اللہ سوال کرے گا دس نہ میرے بندیا اس جوانی نو کدھر ضائع کر کے آگے آئے اس جوانی نو کس حالت اندر گزارے ہے آیا کہ جوانی میری عبادت دے اندر گزاری ہے آیا کہ جوانی دیاں راتاں مسلح تے کھڑے ہو کے گزاریاں نے آیا کہ جوانی دیاں راتاں یا ساری رات ٹک ٹوک چلان دیاں گزار دیتیاں آیا کہ جوانی دی عمر دیاں راتاں ساری رات جناب خیر مارم لڑکی دے نال گلاں کر دیاں گزار دیتیاں آیا کہ جوانی دی عمر نو قرآن پڑھ کے گزاری ہے یا پھر جناب کالج یونیورسٹی دے اندر پڑھنے والیاں جناب بہن تے بیٹیاں دے نمبر یاد کر کے گزار دیتی ہے فرمایا ہوا ان شبابی فیما ابلا 5 سوالاں جو دوسرا سوال ہوگا اس جوانی دے متعلق اگر جوانی اللہ دی عبادت دے اندر گزار دیو گے اگر جوانی اللہ دی تابعداری اندر گزار دیو گے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماوے اللہ نو اس نوجوان دی جوانی اپنی جناب عبادت دے اندر گزارنا اتنا پیارا لگ رہا ہے اللہ کل قیامت والے دن اس نوجوان نو بھی اپنے عرش دا سایہ عطا کر دے 2 قسم دے لوگ تیسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ فِي الْمَسَاجِدِ تیسرا خوش نصیب او بندہ جس بندے دا دل ہر ٹائم مسجد نال لگیا رہتا ہے قلبہ معلق فی المساجد جس بندے دا دل مسجد نال اٹیچ ہو جائے جس بندے دا دل مسجد نال لگ جائے مسجد اندر آن تو بعد دل نو سکون پہنچدا ہوئے فجر پڑھ لی زور دی فکر ہوئے زور پڑھ لے اثر دی فکر لگ جائے اثر پڑھ لیے مگر عشاء دی جنا فکر لگ گئی ہے ہر ٹائم انو فکر لگی ہوندی ہے کہ تو رب دی طرفوں بلاوا آئے میں دنیا دیاں رنگینیاں دنیا دیاں خوبصورتیاں ایک کاروبار ایک چہل پہل نو چھڑ کے میں رب دے سامنے جا کے سجدہ ریز ہو جائے وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَقٌ فِي الْمَسَاجِدِ تیسرا خوش نصیب بندہ جنہوں اللہ اپنا سایہ عطا کرے آج ساڑھے مسلمانہ دی حالت اور کیفیت پہلی گل ہے کہ اسی مسجد اندر نماز پڑھنا آندے کوئی نہیں اگر آ گئے پھر ساری کوشش ہوئی ہے کہ امام صاحب نا پر چھوٹی جی نماز پڑھے بہت لمبی چوڑی نہ کردا اور امام صاحب سلام بعد اندر پھیرن گے ساری کوشش ہوندی ہے اسی صف نو چھڑ کے پہلے چلے جائے حالانکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے ورجل او بندہ جیدہ دل مسجد نال اٹیچ ہوئے گا مسجد اندر آ گیا بار جان دا دل نہ کرے اے بندہ کل قیامت والے دن اللہ دے عرش دے تھلے ہو جائے گا کوشش کریے اسی بھی اے کام کرن دی اپنی جوانی اللہ دی عبادت اندر گزاریے اور اپنا دل مسجد نال لگا لئیے اللہ دی قسم رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس لیے فرمایا سیگا کہ دنیا دے اندر اگر سب تو کوئی بہترین جگہ ہے اللہ دے گھر مسجدہ نے اور اگر دنیا دے اندر کوئی سب تو بدترین جگہ ہے بازار ہے آج ساڑھے مسلمانہ دی ایک سریت سنو بازار اندر نظر آئے گی جنہوں بدترین جگہ قرار دیتا ہے اور جنہوں سب تو خوبصورت سب تو اچھی جگہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے گزار دیتا ہے آج ساڑھے وہ جگہ خالی نظر آ رہی ہے طرح طرح قسم دے عذاب ازمائشاں مصیبتاں تنگیاں پریشانیاں آ رہی ہیں برکیف تیسرا کم تیسرے خوش نصیب لوگ جنہ دا دل مسجد نال لگ جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے اللہ تعالیٰ اس بندے نو بھی اپنا سایہ عطا کر دے گا
چوتھا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ورجلان تحابا فی اللہ اجتمعا علیہ وتفرقا علیہ، دو بندے آپس اندر پیار کر دے، محبت کر دے، اللہ دی رضا واسطے جمع ہو رہے، اللہ دی رضا واسطے نفرت کر رہے، اللہ دی رضا واسطے جس بندے دا پیار، جس بندے دی محبت اور جس بندے دی نفرت اور دشمنی اللہ دی رضا دی خاطر ہوئے گی، اللہ انہاں بندیاں نو بھی کل قیامت والے دن اپنا سایہ عطا کر دے گا۔ اللہ واسطے محبت، ایسی محبت المرء مع من احبا، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے کہ جڑا بندہ جس بندے نال پیار کرے گا کل قیامت والے او دے نال ہوئے گا۔ ہن اسی غور کریے، اسی جنہاں نو دوست بنایا ہے، اپنے یار بنایا ہے، اپنے بیلی بنائے بیٹھے ہیں، ہن ذرا غور کریے کہ ساڈے دوست اسی انہاں نال پیار کریے، محبت کر دے ہیں، اللہ دی رضا واسطے کر دے ہیں یا پھر اگر ساڈی محبت دیندار لوگاں دے نال، علماء دے نال، قرائے کرام دے نال، اگر ساڈی محبت اللہ دی رضا دی خاطر، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے تحابا فی اللہ، جس بندے دی محبت ہوئے اللہ دی خاطر ہوئے گی، جڑا بندہ کسی نے ناراض ہوئے، دشمنی ہوئے کسی بندے دے نال، وہ بھی اللہ دی رضا دی خاطر ہوئے گی، ایسے بندے نو بھی اللہ کل قیامت والے دن اپنا سایہ عطا کر دے گا۔ محبت دی بات تے سمجھ آئی کہ بندہ نہ کسی نہ پیار کر دے او دا ایمان ویکھ کے، کسی نہ پیار کر دے او دا دین ویکھ کے، بندہ کسی نال پیار کر دے او دے اندر دین دی محبت، دین دے نال پیار دی وجہ تو، او دے علم دی وجہ تو، او دے کول دین دا علم ہے، دیندار بندہ ہے، او دے نال پیار کر دے، یہ تو سمجھ آئی محبت اللہ واسطے، دشمنی اللہ واسطے کس طرح ہوئے گی؟ اللہ واسطے دشمنی تو مراد کہ جڑا بندہ اللہ دا باغی ہوئے گا، اللہ دا نافرمان ہوئے گا، اللہ نو گالی دیندہ ہوئے گا، اللہ نو گالی دین تو مراد ہے زمانے نو گالی دے، جڑا کسی نو برا بلا کے نقصان پہنچائے، جڑا بندہ باغی ہو جائے، ظالم ہو جائے، مشرک ہوئے گا، اللہ دا منکر ہوئے گا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بے ادبی گستاخی کرنے والا ہوئے، بغض رکھدا ہوئے گا، ایسے بندے نال پیار نہیں کیتا جاندا، بلکہ جڑا رب دا نہیں، جڑا رسول دا نہیں، جڑا صحابہ اہل بیت دا نہیں، وہ اہل ایمان دا بھی نہیں ہویا کرتا۔ اے ہے جڑا بندہ نفرت، دشمنی، کسی دے بارے اپنے دل اندر نفرت پیدا کرے، اللہ دی رضا دی خاطر کرے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے ایسے بندے نا اللہ دا بھی پیار محبت آ گئی، اور اللہ نو ایک کسی بندے دا میری ذات واسطے پیار کرنا، میری ذات واسطے کرنا نفرت کرنا، اللہ نو اس قدر پیارا لگتا ہے، اللہ کل قیامت والے دن بھی اس بندے نو بھی اپنے عرش دا سایہ عطا کر دے گا۔ اور اس تو بعد چار کم ہو گئے، پنجواں چھواں ستواں آٹھواں انشاءاللہ اگلے جمعے دے اندر بیان کرانگے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ سانو بھی ایک خوش نصیب لوگوں دے اندر شامل فرمائے، اللہ سانو زندہ رکھے، اسلام رکھے، اللہ زندگی دے اندر بار بار بیت اللہ دی زیارت نصیب فرمائے، ریاض الجنہ دے اندر نفل پڑھنے دی توفیق عطا فرمائے، اللہ ساڈے خاتمے وقت زبان تے کلمہ توحید جاری فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین واستغفروہ انہ هو الغفور الرحیم۔